اے جڑی چادر چاڑنے اسی جا کے قبر دے اتے دربار دے اتے چادراں چاڑنا اے بھی بالکل غلط ہے، نہ کریا کرو، نہ کریا کرو۔ ایک چادر علماء کرام نے بیان فرمایا ہے کہ وہ چاڑنی چاہیے، ایک چادر دی ضرورت ہوندی ہے کادے واسطے؟ تاکہ پتہ لگ جائے کہ اے قبر دوجیاں قبراں ورگی نہیں بلکہ اللہ دے ولی دی قبر ہے، صرف ایک نشانی ہوئے۔ جی میں الماری ہے نا، الماری دے وچ کتاباں پئیاں ہون، سکول دیاں کتاباں، دنیا داری دیاں کتاباں، کسے شاعر دیاں کتاباں پئیاں ہون تے انہاں دے وچ قرآن رکھ دئیے نا بغیر غلاف تو، تے ایک خطرہ ہوندا ہے کہ بغیر وضو تو کدھر دوجیاں کتاباں دے حساب نال اینوں بھی کوئی ہاتھ نہ لا لوے، اس واسطے انہوں غلاف چاڑ کے رکھیا جاندہ ہے تاکہ پتہ لگے کہ ایک کتاب دوجیاں کتاباں ورگی نہیں، اینوں بغیر وضو تو ہاتھ نہیں لانا۔ اس واسطے فرمایا اللہ دے ولی دے اتے بھی چادر ایک اس واسطے چاڑی جاندی ہے تاکہ پتہ لگ جائے کہ ایک قبر دوجیاں قبراں ورگی نہیں، دوجے تے کوئی دنیا دار ہون گے جڑے دنیا تو ٹر گئے، اے اللہ دا ولی آرام کردہ ہے پیا۔ اس واسطے نشانی دے طور تے ایک چادر تے جڑے اوتھے بیندے انہیں قبر مل کے یا جڑے سجادہ نشین گدی نشین بیٹھے نے وہ ایک چادر اپنے پلیوں بھی پا سکتے نے۔ تسی جڑے ہزاراں روپیے چادراں دے اوتے لاندے ہو نا، اسے اللہ دے ولی دے سالے ثواب واسطے کسے مدرسے نو دیو، اسے اللہ دے ولی دے سالے ثواب واسطے کسے مسجد نو دیو، او دا فائدہ ہوئے گا۔ اے دا کوئی فائدہ نہیں ہوئے گا کہ جناب چادریں چادریں اتے پئیاں نے ایڈی موٹی تہ لگی ہے چادراں دی، بھئی انہاں نو چادراں دی کار دی ضرورت ہے؟ حضور حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بڑی وسوخ نال گل کرنا، جس وقت آپ دا وصال دا وقت آیا نا تے آپ نے فرمایا کہ مرد نو کفن واسطے کنیاں کپڑیاں دی لوڑ ہوندی ہے؟ انہاں کہا جی 3 کپڑے۔ آپ نے فرمایا 2 میں پائے نے، ایک کرتا ہے تے ایک تامہ دے، تے تریجا کو پھڑ لے آجے تے کفن دے چھڑے آجے، نویں لین دی لوڑ کوئی نہیں، نویں لین دی ضرورت ہے کوئی نہیں۔ انہاں کہا حضور ساڑھے حالات انہیں ماڑے تے نہیں کہ اسی کفن بھی نواں نہ لے سکیے۔ آپ نے فرمایا نویاں کپڑیاں دی لوڑ جڑے زندہ نے انہاں نو چوکھی ہوندی ہے۔ جی میں جیڑے زندہ نے فرمایا انہاں نو نویاں کپڑیاں دی ضرورت زیادہ ہوندی ہے، مریاں نو ضرورت اینی نہیں ہوندی۔ جے عمل چنگے ہون گے تے رب آپے جنت دا لباس بھی عطا فرما چھڑے گا۔ سیدنا عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نو اسی ماننے ہیں انہاں دے نقش قدم تے چلنا چاہیے۔ سیدنا عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دے وصال دا وقت آیا تے فرمایا قبر ایڈی ڈونگی نہ کڈے آجے، ایڈی ڈونگی نے کڈن دی لوڑ کوئی نہیں آگی، بس اونی کو رکھے آجے کہ جسم جڑا ہوئے چ پورا آ جائے۔ انہاں کہا حضور وجہ کی ہے؟ آپ نے فرمایا جے عمل چنگے ہوئے تے آپ ہی کھلی ہو جاوے گی، یہ عمل چنگے ہوئے تے قبر جیڑی آپ ہی کھلی ہو جاوے گی۔ اس واسطے عرض کرنا پیا کہ اسی ولیاں دے منکر نہیں، الحمدللہ اساڈا تے انہاں تو بغیر گزارا ہی نہیں۔ کیوں؟ وہ اللہ دے نیک بندے نے، رب نے قرآن وچ انہاں دیاں شاناں بیان فرمائیاں نے، اگر انہاں کول نہ جائیے تے ساڈا گزارا ہی نہیں ہوندا۔ لیکن اے جڑے کام اسی کرنے ہیں نا انہاں تو پرہیز کرنا چاہیے۔